الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون. وقال النبي صلى الله عليه وسلم: إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. درود شریف پڑھ کے نصرت پانی آنے میں تھوڑا ادھر سپیکر سارے انتہائی قابل صد احترام و صد عظیم و تکریم میرے معزز حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، گزشتہ جمعہ میں تساں حضرات دے سامنے مناقب اہل بیت بزبان
اللہ دا قرآن بیان کیتے ہیں اور تساں حضرات کو یہ دسیا ہے کہ اہل بیت صرف 5 ہستیاں دا نا نہیں بلکہ اہل بیت دا معنی تھی دے نبی دے گھر والے، نبی دے جتنے بھی گھر والے ہیں، چاہے وہ بیٹیاں ہیں، نواسیاں ہیں، داماد ہیں یا بھائی ہیں یا سہرے ہیں، یہ سبھی نبوت دا گھرانہ ہے اور نبوت دے گھرانے ہی کو اہل بیت آکھیا ویندے ہیں۔ تاریخ اسلام دے اندر جتھاں قربانیاں دا ذکر آندے اتھاں حضور دے صحابہ نے بھی قربانیاں دیتیاں تے نبوت دے اہل بیت نے بھی قربانیاں دیتیاں۔ سب تو بڑی قربانی حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے چچائے محترم حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی قربانی جے کو مسلمانہ بولا دیتے اور میں کھلے لفظاں نال عرض کرنا چاہنا کہ میرے آقا علیہ الصلوۃ والتسلیمات آپ نے زندگی دے اندر کہیں دا دکھ کہیں دا غم اتنا طویل نہیں منایا جتنا کہ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی شہادت دا منایا۔ حتیٰ کہ حدیث پاک دے اندر آندے کہ جس وقت آقا علیہ الصلوۃ والتسلیمات دی وصال دا وقت قریب آئے، دنیا تو رخصت ہون دا، صحیح ایک نمار صحابہ کو فرمائے آؤ ایک واری ولا شہدائے احد تے اپنے چچا امیر حمزہ دا جنازہ پڑھ کے آؤ۔ صحابہ آہدن سہی ون کے احد دے میدان دے اندر وقت اپنے چچا دی جنازہ پڑھائے، غمزدہ ہوئن ول سہی نے ایویں رخصت کیتے کہ جیویں ٹورن والے لوگ اپنے زندیاں کولو جیندیاں کنے علیحدہ تھینن۔ حدیث دے الفاظن کل مودع للاحیاء، سہی نے ایویں رخصت کیتے۔ صحابہ پوچھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالے تئیں تو کو اپنا چچا امیر حمزہ نہیں بھولیا؟ فرمایا میں کو چچا امیر حمزہ دا دکھ حالے تک یاد ہے۔ تو یہ بھی نبی دے اہل بیت ہی چوئن۔ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ انہاں دے نال تا نبوت دا پیار، نبوت دی محبت اتنی وکھری ہے، اتنی وکھری ہے کہ حضور پر نور صلی اللہ علیہ وسلم حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ کو اپنے کولو جدا بھی نہیں کریں دے،
فرمیدن کہ الحسین منی وانا من الحسین، حسین میرے وچوں ہیں تے میں محمد حسین وچوں ہاں۔ میرے دوستو، میرے بزرگوں، تواڈے گھر بچہ جم دے، میرے گھر بچہ جم دے، سب تو پہلا کم جلے بچہ پیدا ہوں دے ماں باپ دادا پروگرام بنے دل کے گھٹی دیتی ونجے، کوئی بازاری گھٹی گھن کے آنل، کوئی ماکھی دی شہد دی گھٹی دینل، کوئی کھجور دے دانے کو چبا کے تے گھٹی دینل۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی لخت جگر، نور نظر، چشم بصر سیدہ کائنات دے گھر تشریف گنائن، سائیں کو دسیا گئے نواسا پیدا ہوئے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھا علی نا کیا رکھے ہوئے؟ فرمایا حرب نام رکھے۔ حرب مین لڑائی لڑنے والا، جنگ لڑنے والا۔ آپ نے فرمایا نہیں نہیں حسین انہاں دا نام میں تجویز کرے نا، حرب نہیں حسین، حسین اے میرا بیٹا حسین ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم اپنی گود دے اندر پیدن اور اپنی لعاب دہن، لعاب دہن تھک مبارک دے نال حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو گھٹی دے کے دنیا کو دسن، اے دنیا والے ہو، سب تو پہلا دن جو حضرت امام حسین پیدا ہوں گے پین، میں نبی دا لعاب تے حضرت حسین دا لعاب اللہ نے حکم دیتے تے میں نبی یکجا کرے گا پیا۔ نبوت دا لعاب کوئی معمولی لعاب نہیں ہے، حضور دی تھک مبارک کوئی معمولی تھک مبارک نہیں ہے، جزو بدن حسین بن رہی ہے۔ یا لعاب اگر حضرت علی دیاں تکلیف دے اکھاں تے لگیاں تے شفا ہوے دیے، یا لعاب مبارک اگر کڑوے کھو دے اندر میرے آقا سٹے دل تے کھو مٹھا ہوئندے، یا لعاب مبارک اگر حضرت ابو بکر صدیق دے پیر دی کھری تے لیندن تے نام کلو شفا ہوئے دیئے۔ اج یا لعاب مبارک حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کو بطور گھٹی آپ دے منہ مبارک دے اندر دے دن تا حسین رضی اللہ تعالی عنہ دی عظمت دے شان دو بالا ہوئے دیئے۔ یہ خوش نصیبی ہے اور عظمت سیدنا امام حسین دی کہ سب تو پہلی گھٹی میرے آقا علیہ الصلوۃ والتسلیمات نے دیتی ہے۔ نام مبارک میرے آقا علیہ الصلوۃ والتسلیمات نے رکھے اور میرے آقا علیہ الصلوۃ والتسلیمات بچپن تو لے کے لڑک پن تو لے کے حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال اتنا محبت دے اتنا پیار کرے دے حدیث پاک دے اندر موجود ہے
کہ یمس لسان الحسن والحسین کما یمس الرجل والتمر۔ میرے آقا حضرت امام حسن امام حسین دی زبان مبارک ایویں چسے دے ان جویں لوگ کھجور دیاں گٹھلیاں کو چسے دن۔ محبت دا عالم دا کہ میرے آقا کئی مرتبہ سیدنا امام حسن امام حسین کو گود دے اندر پا کے تے مسجد نبوی دے اندر گھیرنا دے ان اے دوہے بچے مسجد نبوی دے اندر گھیر دے ان تے میرے آقا انہاں کو دیکھ دیکھ کے خوش تھی دے ان اور صحابہ کو فرمے دے ان اے میرے پیارے صحابہ اے دوہے لال جڑے ہیں اے صرف دنیا دے ہی سردار نہیں ہیں بلکہ سیدہ شباب اہل الجنہ اے جنتی نوجوانہ دے بھی سردار ہو سن۔ میرے دوستو میرے بزرگو آپ صلی اللہ علیہ وسلم دا التفات اتنا آئی محبت اتنی آئی قربت اتنی آئی کہ حضور علیہ السلام ایک دیوار انہاں دعائیں شہزادیاں کو موڑیاں تے چاہ کے گدیاں جو ہی گھر دے باہر نکلے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی نگاہ پہ گئے عرض کرن لگے اے شہزادیوں نعم الفرس تحتکما نعم الفرس تحتکما تمہاری سواری بڑی بہترین ہے بڑی بہترین ہے۔ حضور علیہ السلام نے برجستہ فرمایا فوراً بلا توقف فرمایا عمر صرف سواری بہترین نہیں بل نعم الفارسان اے دوہائیں سوار بھی بہترین ہیں۔ فضائل و مناقب سیدنا امام حسن یا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے احادیث دیاں کتاباں بھریاں پئیاں سنن دیاں کتاباں بھریاں پئیاں عقائد دیاں کتاباں بھریاں پئیاں۔ میرے آقا علیہ الصلوۃ والتسلیمات جرلے چاہ کے گھننا دیان صحابہ دے دیان کہ حضور علیہ السلام جتنا انہاں دے پیشانیاں دے اتے تے گلاں دے اتے بوسے دے دیال نال حضور علیہ السلام انہاں دے سرہ مبارک کو سنگھ دیال۔ صحابہ پوچھ دیال آقا چمن تے سمجھ جاؤ دے پیار کرن تے سمجھ جاؤ دے سنگھن سمجھ نہیں آدھا۔ آقا فرمین اے میرے پیارے صحابہ ان الحسن والحسین ریحان آیا من الجنہ اے دعائیں جنت دے پھلنا وچوں پھل جرلے مائنہ دے سر مبارک سنگھ دا میں کو انہاں وچوں جنت دی خوشبو آندی ہے۔ جنت دے پھل جنت دی خوشبو میرے آقا علیہ الصلوۃ والتسلیمات نماز پڑھ دیاں نال گھنا دیاں معصوم کھیڑ دیاں سیدی کمر مبارک تے پٹھ مبارک تے سوار ہوئے میرے آقا علیہ الصلوۃ والتسلیمات برابر سجدے دے اندر سبحان ربی الاعلی مزید پڑھتے پہن مزید پڑھتے پہن حتیٰ کہ جبریل امین آئین اور آ کے انہوں نے حضرت امام حسین کو حضور علیہ السلام دی پٹھ تو ہٹائے۔ بعد الصلاة صحابہ نے پوچھے آقا اج خیر تے ہئی سجدہ لمبا کیتے ہوئے؟ میرے آقا نے فرمایا میری قبر دے اتے حضرت حسین سوارن میں اے نہیں چاہیا کہ انہاں کو اپنی پشت تو لہاواں اپنی پٹھ تو لہاواں تا آ کے جبریل نے
انہاں کو میری پٹھ تو لہائے میں اس واسطے سجدہ لمبا کی تیمی تعلیم دیتی می کہ میرا بیٹا حسین اج میں محمد دی کمر تے سوار تے میں نبی سجدہ لمبا کی تے اج میں سجدے جو سر نہیں جاتا لوگوں ایک وقت آسی میرا حسین نماز پڑھ سی سر سجدے دے اندر رکھے سی لوگ شہید کرے سن میں تعلیم دیتی می کہ اج میں سر نہیں اٹھایا کل کلا حسین تو بھی سر سجدے وی چونا چاہویں نعرہ تکبیر نعرہ محمد مصطفیٰ کربلا کے شاہ حسین تو سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل تے گل کی تیونے بڑا طویل باب ہے بڑا لمبا باب ہے لوگ نعوذ باللہ حضرت سیدنا امام حسین دے فضائل دی گل نہیں کریں دے مناقب دی گل نہیں کریں دے بلکہ رومڑ دھومڑ کو شہادت دا نام دے دل اے شہادت دا مرحلہ تے سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی کامیابی دا مرحلہ ہے کامرانی دا مرحلہ ہے جنت دی سرداری دا مرحلہ ہے کیوں کہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا کہ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنہ بے شک میں اللہ خرید کر گھننا مومنہ دیاں جانا کو مومنہ دیاں نفساں کو اللہ تو مالک کائنات خالق کائنات تخلیق کرن والا تو ہے پیدا کرن والا تو ہے سہ دیون والا تو ہے جان دیون والا تو ہے وقت اے کیا معاملہ ہے کہ تو خرید کریں دے فرمایا ہاں جڑے میرے مقرب لوگ ہیں جڑے میرے پیارے لوگ ہیں جڑے میرے برگزیدہ لوگ ہیں جڑے میرے نزدیکی لوگ ہیں میں انہاں نال سودے کریں نا کیا کریں نا سودے کریں خرید و فروخت اللہ سیاں تو ایک سودا کر کے کیا مل دے فرمایا میں انہاں دے دلاں کو دے دا کہ دل انہاں دے کیسے گرن میں جڑیا تے ہی نہیں ول انہاں دے دل جرلے میں چن کے انہاں دا معائنہ کریں گا انہاں کو دہدا انہاں دلاں دے اندر میری ذات دی محبت تے سوا اور کوئی شے نہیں ہوندی لوگ آدھن نا نعوذ باللہ کہ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دنیا دی غرض نال گئے ہن العیاذ باللہ کئی لوگ آدھن حکومت دا لالچ گھن کے گئے ہن خلافت دا مطالبہ کرے دے ہن میرے دوستوں میرے بزرگوں سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے دل دے اندر نہ کوئی دنیا دا تمہا نہ کوئی دنیا دی لالچ آئی نہ ہی کوئی حکومت دا تمہا نہ ہی آپ کو حکومت دے بارے کوئی سوچ آئی اگر ہوئے ہاں تیوتے یزید دی طرفوں مختلف آفراہن سفید کاغذ دے ہوتے انہیں آکھے جو چاہو لکھ دیو میں ہر شے دیون واسطے تیار ہوں لیکن سیدنا امام حسین دا مصفہ قلب مصفہ دل
ان دے اندر اگر وہ کوئی چیز ہے تو وہ اللہ دی رضا لکھی کھڑی ہے کہ میں اپنے رب کو کیویں راضی کرنے، رضائے الہی مطلوب ہے، رضائے الہی مقصود ہے۔ مالکہ کے جان، اللہ جان حاضر، اولاد حاضر۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام کو لو رب نے ایک بیٹا منگے، حضرت سیدنا ابراہیم علیہ السلام قربان کرنے واسطے تیار ہوئے، اتھاں سیدنا امام حسین کو لو پورا خاندان رب نے طلب کیتے، انہاں نے اللہ دے حضور اپنے پورے خاندان دی قربانی دیون منظور کی تھی۔ اس واسطے اگر کوئی اہل سنت دے اتے سنیت بہتان لے دے کہ انہاں دا عقیدہ یا انہاں دا خیال ہے کہ کوئی تماگری، کوئی لالچ، قطعاً سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے دل دے اندر یہ چیز ہائی بھی کوئی نہ، کیوں کہ جب انہاں کو معلوم ہے کہ یہ دنیا دیا چیزاں عارضی ہیں، دنیا دے انعام عارضی ہیں، دنیا دے مال و متاع عارضی ہیں، اور میں تا دائمی جنت اللہ کو لو گدی بیٹھا جان دے بدلے۔ تو آپ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی جان دا سودا کیتا رب لم یزل دے نال۔ 2 محرم الحرام تو لے کے 10 محرم دی رات تک سیدنا امام حسین برابر خطبات دے نال انہاں لوگاں دے اتے حجت تمام کریں دے رہن کہ اے کوفیو لا یوفیو، میں حسین دا حق پہچانو، میں حسین دا حق سنانو۔ اس وقت روح زمین دے اتے، کائنات دے اتے میرے جیسا نبی دا نواسا کوئی نہیں ہے۔ اس وقت روح کائنات دے اتے حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے خاندان دا چشم و چراغ کوئی نہیں ہے۔ اس وقت روح زمین دے اتے میرے جیسا قرآن دا قاری کوئی نہیں ہے، قرآن دا عالم کوئی نہیں ہے۔ حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دی مشابہ صورت کوئی نہیں ہے۔ لوگوں وہ وقت یاد کرو جب نبوت میں کو موڑھیاں تے چاہ کے کھڑے دی آئی تے میں حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے او واللیل والیاں زلفوں کو ہتھاں دے اندر پا کے تے حضور کو مہرہ بنا کے آپ دیاں زلفاں دے نال کھیڑدا ہوں میں۔ کم از کم تصور کرو اس وقت دا، یاد کرو اس وقت کو کہ نبوت کیویں میرے دندان مبارک دے ہوتے، دندان مبارک دے ہوتے اپنے لب مبارک رکھ کے تے بوسے دینے ہونے ال۔ لوگوں یاد کرو اس وقت کو، یاد کرو اس ٹائم کو کہ حضور پر نور صلی اللہ علیہ وسلم جمعہ دا خطبہ ارشاد فرما رہے ہیں تے میں تے میرا بھائی اسا گھر دے وچوں ایویں چل کے آئے، لمبیاں لمبیاں قمیصاں پیراں دے تلیے آئین، اسا جو گرے ہیں ڈٹھے ہیں، نبوت کو سارے ڈھان والی تکلیف برداشت نہیں ہوئی۔ خطبہ پڑھنا فرض ہے، نبوت نے خطبہ چھوڑ دیتا، ممبر چھوڑ دیتا، سکو چاہ کے جھولی دے اندر بلا کے امت کو دسے کہ میں محمد اپنے نواسیاں دی اتنی جئی تکلیف بھی برداشت نہیں کر سکتا۔ یعنی جھڑ پین ڈھائی پین فرض کو حضور نے چھوڑ لیتے۔ جمعہ دا خطبہ فرض ہے، جمعہ دا خطبہ فرض ہے۔ تو آپ کو شاید پتہ نہ ہوئے عام دنوں دے اندر
پیشی دیاں اسا کتنے رکعتاں پڑھ دیں؟ 4. ظہر دیاں 4 رکعتاں تے جمعہ علی ڈمہار اے وہ ظہر دا ٹائم ہے کتنے رکعتاں ہیں؟ 2. یہ 2 رکعتاں جڑیاں چھوڑیاں وہ قائم مقام ہیں اس خطبے دے کہ جڑا جمعہ دا خطبہ پڑھیا ویندے تے تساں ادب و احترام نال سن دے وے یہ 2 رکعتاں اون دے قائم مقام ہیں. تو جیویں وہ نماز فرض ہے وہ فریضہ اتھائیں کھڑے دیا جمعہ دا خطبہ بھی ایویں بولو فرض ہے. حدیث پاک دے اندر اس واسطے حکم آئے نماز پڑھ دے ہیں اس ویلے بھائی نماز کوئی نہیں. نماز پڑھ رہے ہیں کوئی بندہ سلام کرے دے سلام دا جواب کوئی نہیں. نماز پڑھ رہے ہیں کوئی بندہ کلام کرے دے کلام دا جواب کوئی نہیں. تو حضور علیہ السلام نے فرمایا اذا خطب الامام جل امام خطبہ دے وے فلا صلاۃ ولا کلام اون ویلے نہ بھئی کوئی نماز ہے تے نہ بھئی کوئی کلام ہے. نہ سلام ہے نہ بھئی کوئی نماز ہے نہ کوئی کلام ہے کیونکہ یہ بھی فرض دے اندر کھڑے تھے. تو کوئی اتھو اہمیت دا پتہ لگے کہ حضور دے شہزادے ایویں جھڑن قمیص پیروں تلے آئیے حضور نے خطبہ چھوڑ دیتے یعنی فرض کو چھوڑ دیتے کہ انہاں کو تکلیف نہ تھی ہوئے میں کو تکلیف برداشت. تو سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ انہاں کوفیاں کو ڈسے دے رہے ہیں او میاں یاد کرو اس وقت کو کہ جب نبوت میری اتنی جئی تکلیف بھی برداشت نہیں کریں دی. اج 9 دن گزر گئے میرا پانی بند ہے میرا کھانا بند ہے میں کو محصور کر دیتے ہوئے میرے بچے معصوم چھوٹے بچیاں گھر دے اندر مستورات اور گھرانا ہے او گھرانا ہے جس گھرانے دا اللہ دے ملائکہ بھی حیا کریں خدا دے فرشتے بھی لحاظ کریں ظالموں تو کو حیا نہیں آندا تو کو لحاظ نہیں آندا لیکن اے بدبخت اے شریر انہاں دی زبان تے بس ہی کوئی جملہ یا بیعت یا بیعت یا لڑائی یا بیعت یا لڑائی. تو آپ رضی اللہ تعالیٰ نے فرمایا اے شمر ابن زیاد کو نس دو کہ میں حسن بندہ اصول دین دا پابندہ. اے میرا ہاتھ کوئی معمولی ہاتھ نہیں ہے اے میرا ہاتھ کوئی عام ہاتھ نہیں ہے. اے ہاتھ او ہاتھ ہے جے ہاتھ کو نبی بوسے دیتے اے او ہاتھ ہے جے کو حضرت علی بوسے دیتے اے او ہاتھ ہے جے کو سیدہ فاطمہ الزہرا چم دیا رہی او بوسے دے دیا رہی. اے ہاتھ کٹیجتے سب دے لیکن ظالم فاسق و فاجر دے ہاتھ دے ہوتے نہیں آ سکتا. میرے دوستو میرے بزرگوں سو سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ نے ڈٹھے کہ میرے نال آج وہ حالت ہو رہی ہے کہ یعنی میرے چچا امیر عثمان رضی اللہ تعالیٰ دے نال مدینہ طیبہ دے اندر کر دیتی گئی ہے کہ حضرت امام عثمان رضی اللہ تعالیٰ 40 دن تک مدینہ طیبہ نہیں بلکہ گھر دے اندر محصور کر دیتے گئے. کھانا بند کر دیتا گیا پانی بند کر
کر دتا گیا، ہر قسمی پابندیاں لا دتیاں گئیاں، تو آپ حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے حکم دے نال حضرت عثمان دے دروازے دے اتے بطور پہرے دار آ کے کھڑے ہوئے کہ حضرت علی نے ڈیوٹی لائی، میرا بیٹا حسن، میرا بیٹا حسین اپنے چچا عثمان دے دروازے دے اتے کھڑ کے پہرا بھی دیو تے معمولات امام عثمان بھی دیکھو۔ حضرت امام حسین دے دین کہ میرا چچا عثمان 40 دن دا پیاسا ہے لیکن تہجد قضا نہیں ہے، نوافل قضا نہیں ہے، نماز قضا نہیں ہے، قرآن دی تلاوت قضا نہیں ہے۔ تو سیدنا امام حسین نے بھی تصورات دی دنیا دے اندر، ذہن دے اندر جب اس نقشے کو ڈٹھا، اس خاکے کو ڈٹھا، تو آپ 10 رات خیمیاں دے اندر تشریف گنائیں، سیدہ زینب دے نال تمام مستورات کو جمع فرمائیں اور انہوں خان وعدہ اہل بیت کو بلائیں اور خطبہ ارشاد فرمائیں، لوگوں میں حسین چلیا تے کسی اور ارادے دے نال ہم، لیکن میرے اللہ کو وہ منظور نہیں ہے۔ تو سجان دے ہو کہ میں ہر حال دے اندر اپنے رب دی رضا تے راضی ہومن والا انسان ہاں۔ میں سمجھنی ہوں مشیت اس دی کچھ ہو رہے، میرے اللہ دی چاہت کچھ ہو رہے، میرے اللہ دی مرضی کچھ ہو رہے، میں اپنی مرضی کو اودھی مرضی تے قربان کرن والا ہاں۔ سو لگ دے کل دا دن 10 محرم الحرام دا انہاں دا سارا آخری مارکا ہو سی۔ میں تو کو اولن تے اجازت دے دا کہ تورے وچوں کوئی بھی وجنا چاہے چلا جاوے، میں حسین دی طرف خوشی اجازت ہے۔ انہاں لوگاں کو میرے نال غرض ہے، میرے نال مطلب ہے، میں کل انہاں دے نال اپنا فائنل مقابلہ کرے سا۔ آپ نے فرمایا شاید کہیں کو لحاظ آ رہی ہوئے، شرم آ رہی ہوئے تو چراغ بجھا دیو، بتیاں بجھا دیو، رات دے اندھیرے دے اندر ایک بیدا ہاتھ چھوڑ کے چلے ونجو، کچھ دیر واسطے چراغ بجھائے گئے، بتیاں بجھائیا گیا کہ شاید کوئی ونجے پیا، لیکن کچھ دیر دے بعد جب والا چراغ روشن تین ہاتھوں دے اندر ہاتھن سبھی دے، باوے صحابائل، باوے اہل بیتل، باوے غلامل، باوے نوکرل، باوے مصاحبل، باوے اعزائل، باوے اقربائل، باوے بھتیجہل، تمام دے تمام موجود سیدنا امام حسین فرمایا تواڈے وچوں کوئی گیا نہیں۔ حضرت امام حسین کو جواباً اہل بیت دے گھرانے دے جواناں نے بوڑھیاں نے بیک زبان ہو کے آکھیا اے حسین اسا انہاں لوگاں وچوں نہیں ہاں، اس امت وچوں نہیں ہاں جنہاں نے حضرت موسیٰ علیہ السلام کو آئی کہ فَذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا، جا تو لڑ، تیرا خدا جا کے لڑے، اِنَّا هَاهُنَا قَاعِدُونَ، اسا اتھائیں بیٹھے ہیں۔ فرمایا نانا حسین صبح اگر جنگ دا آغاز ہویا، لڑائی دی ابتدا ہوئی، اے امام جے مقام دے ہوتے توڑا پسینہ ڈھاسی، اسا خون دیاں ندیاں وہاں چھوڑے سوں۔ تو میرے دوستوں، میرے بزرگوں، جڑے لوگ تو کو صحابہ تے اہل بیت کو علیحدہ کر کے دکھیندن، یہ 72 جڑے شہید ہوئے نا، کتنے 72 جڑے شہید ہوئے، انہاں شہداء دے اندر ابو بکر ابن علی بھی ہیں، عمر ابن علی بھی ہیں، عثمان ابن علی بھی
تساں حیران تھی دے پے اتری ہے حضرت علی دے بیٹے، حضرت علی دے بیٹے ہیں، پترن، جنہ دا نام ابو بکر بھی ہے، جنہ دا نام عمر بھی ہے، جنہ دا نام عثمان بھی ہے۔ جماعت اہل سنت سنی ان دے گھر دے اندر اج اے نام موجود ہے۔ ابو بکر نہ ہے یا نہیں؟ عمر بھی کہ عثمان بھی، علی بھی، بولو، عباس بھی، حسن بھی، حسین بھی، عون بھی، محمد بھی، جون بھی، اے نا اہل سنت دے گھراں دے اندر اج بھی بولو موجود ہیں۔ ہمیشہ اپنے پیاریاں دے نام دے اتے کوئی نام رکھیں دے، دشمناں دے نام دے اتے کوئی نام رکھیں دے نہیں رکھیں دا۔ اج تمہارے سارے وچوں کوئی بندہ اپنے بیٹے دا نام فرعون رکھن واسطے تیار ہے، حامان رکھن واسطے تیار ہے؟ بولو تو صحیح، کوئی رکھیں دے نہیں رکھیں دے۔ کوئی بندہ آکھے چلو میں اپنے بیٹے دا نام ابو جہل رکھے نا جو نبی سائیں دا چاچا ہا پیا، رکھیں دے؟ کوئی نہیں رکھیں دا۔ کیوں؟ کہ جنہ دی حضور نال دشمنی ہے، ساری انہاں نال، جنہ دی حضور نال محبت ہے، ساری انہاں دے نال محبت ہے، جنہ دا آقا نال پیار ہے، سارا انہاں دے نال پیار ہے۔ تو حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دا اپنے پتراں دے اے نام رکھن غمازی کریں دے اس بات دی کہ انہاں کو محبت ہے آپس دے اندر، پیار ہاں آپس دے اندر، الفت ہے آپس دے اندر، عداوت تے دشمنی یہ نا آج تک ثابت کھڑے کریں دن تو ان دا انکار نہیں ہو سکتا۔ انکار 72 دا انکار تے انہاں ناماں دے بغیر یہ 72 پورے تھی نہیں سکتے۔ تے ہن اج 450 سال گزر گئے، یہ نا کہیں بے جھگے چو نظر آندن تو اللہ ہوتے چاہ آندن آندن نظر نہیں آندن۔ ہن جی میں یہ آکھاں کہ حضرت علی اہل بیت چوئن، آپ دا گھرانہ بھی اللہ ہوتے چاہ چالیں دے نہیں مزہ نہیں آتا، گھرانہ بھی کسی چوئے پتر اہل بیت کو خالی ہے۔ تو حضرت علی دا بیٹا ہے عمر، حضرت علی دا بیٹا ہے عثمان، تو اہل بیت کو کیویں خالی ہے؟ اور وہ کرب و بلا دے میدان دے اندر سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے قدم اپنی جان نچھاور کریں دے پہنے، اپنی جان قربان پہ کریں دے۔ جتھاں میرا مقصد واقعہ شہادت سناونا ہے اتھا تو والا ذہن اے بھی نشین ذہن اے گال بھی بلاونی ہے کہ اے جڑی تفریق کر کے تو آکو چکی دے ڈو پاٹائیں تقسیم کی تاوے دے، اور اسائیں لوگ آتے ہیں چاہ سنیے داڑی مانا تا انہاں دیا یہ داڑی مارا بولو انہاں دیا بھئی انہاں دیا کی ہیں محرم تے میں ایک پہلے جمعے تو کو دسیا آئی بھی ازل کو لو شان والا ہے، ازل تو کہ اللہ نے حضرت آدم دی پیدائش ہی دے اندر کی تھی،
حضرت نوح دا سفینہ کامیابی نال ہی محرم دے وچ ون کے جودی پہاڑ دے نال ٹکرایا، یونس علیہ السلام مچھلی دے پیٹ جو ہی دیوار نجات ملی، یوسف علیہ السلام کو تخت مصر ملیا، ازل کو شان والا ہے۔ چلو اگر تہاڈے آکھے مطابق لوگاں دے آکھے مطابق تقسیم کروں چاہ بھئی انہاں دا ہے سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے دنیا تو برقع وٹاون دے 60 سال بعد ہوئی ہے۔ کتنے سال بعد؟ یہ واقعہ 61 ہجری دا ہے، 60 سال گزر چکے ہیں، 61واں سال شروع ہوا۔ وجہ انہاں دا ہاتھ یہ پچھلے 60 سال کنتے گئے، نہیں سمجھ آتی؟ تو محرم تہاڈا ہے، ساریاں دا ہے، تمام مسلمانوں دا ہے، تقسیم نہ کیتا کرو، تفریق نہ کیتا کرو۔ یہ آگڑ پیچھڑ والی بات جڑی ہے نا، نماز سے تو آن دے حاجی اسلم سے مستقل نمازی ہیں، حاجی اصغر سے مستقل نمازی ہیں، جماعت تھی کھڑی ہے، صف سالے میں بری کھڑی ہے، یہ دیر نہ لائن کدیں ایویں تھے بھئی امام صاحب کیا ہوئے نہیں تساں انہاں دی جھا چھوڑ دیو، یہ اتھائی کھڑسن تے بائے جڑے ہیں وہ پیچھا کھڑسن۔ کئی مسجد ایویں تھی کہ کوئی مستقل نمازی نہیں ہے، ہمیشہ سارے جیلے پیچھو آسن آ کے کھڑسن، برابر دے اندر کھڑسن۔ تفریق نبوت نے تے کوئی تفریق نہیں کی تھی، آقا علیہ السلام نے تے کہیں کو اگھا پیچھا اللہ تے صحیح نہیں کیتا، تے ہن تساں تفریق سمجھ کے میرے دوستوں، میرے بزرگوں، اہل بیت دا مقام اللہ دے قرآن دے اندر، اہل بیت دا مقام حضور دیا حدیثاں دے اندر، اہل بیت دا مقام اصول دین دے اندر، سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ 10 محرم الحرام دی رات اپنے اہل بیت، اپنے خانوادہ، اپنے اعزاء اقارب دی جب محبت نٹھی کہ اے لوگ میں کو چھوڑ کے نہیں ونجن والے، چھوڑ کے نہیں جاون والے، تو آپ نے انہیں کو تلقین فرمائی سو اج دی رات اللہ دے قرآن دی تلاوت کرو، اج دی رات نوافل پڑھو، اج دی رات تہجد پڑھو، مائیاں ہن تو بھی قرآن پڑھن، بیبیاں ہن تو بھی قرآن پڑھن، بچے ہن تو بھی قرآن پڑھن، بڑے ہن تو بھی قرآن پڑھن، کہ نبوت نے حضور نے دنیا تو رخصت ہونے ہوئے دو چیزاں امت واسطے بطور حجت چھوڑیاں، دو چیزاں بطور حجت چھوڑیاں، ایک فرمایا میرے اہل بیت تے دوجا فرمایا اے قرآن۔ تو اہل بیت تے قرآن دی آپس دے اندر اتنی نسبت ہے کہ ہن کڑا وقت آئے، امتحان دا وقت آئے، اوکھ دا وقت آئے، مصیبت دا وقت آئے، تو سیدنا امام حسین اپنے پورے خانوادے کو قرآن دی تعلیم دی تلقین پہ کریں، سارے رات بچے قرآن پڑھ دے رہے، بیبیاں قرآن پڑھ دیا رہیاں۔ حضرت امام حسین ایک ایک خیمے دے دروازے تے آنے آ کے کل آ کے سن دے کہ اندروں کوئی ہور آواز تے نہیں ہے، کوئی آہو فغاں دی آواز تے نہیں ہے، کوئی شکوہ شکایت دی آواز تے نہیں ہے، کوئی جناب والا رومن دھومن دی
کوئی آواز دے نہیں ہے احادیث دیاں کتاباں بھریاں پئیاں کہ پورا خانوادہ اہل بیت اس دکھ دی رات دے اندر آنکھ دی گھڑی دے اندر اگر کوئی شے پڑھتے رہیں تے اللہ دے قرآن کو پڑھتے رہیں صبح ہوئیے سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ وقت آخری مرتبہ ایک واری انہاں کوفیاں دے سامنے آئے آپ نے وقت اپنی گفتگو کی تھی لیکن انہاں ظالمان دا جواب وہ ہے کہ جناب یا جنگ یا لڑائی جب یہ گل حتمی کی تھی نے تو جناب تھوڑی دیر ہوئی ہے سیدنا امام حسین نے لٹے اتنوں ایک جوان نے اپنے گھوڑے کو ایڑ لائیں تیزی دے نال دوڑے دا ہویا گھوڑے کو آ رہی ہے آپ نے سمجھا دشمن فوجی جو آ رہے شاید لڑائی دا آغاز ہو گئے جنگ دا آغاز ہو گئے لیکن کیا دے دل سیدنا امام حسین کے آمن والا ہاتھ جوڑی آندے ہاتھ بدھی آندے سر سٹی آندے اور پچھو پچھو نال اپنے جوانہ کو بھی لئی آندے حضرت امام حسین دے خیمے دے سامنے آ کے کھڑا ہو کے عرض کریں دے اے حسین میں کو جان دے ہو پہچان دے ہو فرمایا ہاں جان دا تیرا نام ہو رہے تو سب تو پہلے میرا رستہ روکے تو سب تو پہلے میرا پانی بند کیتے تو سب تو پہلے میں کو ہی مقام تے محصور کیتے اجر کوئی ہور ظلم کی کھڑے اجر کوئی ہور تیرے دل دے اندر ایسی تمنا ہے جڑی حسین کو تکلیف دیون والی ہوئے تے میں حسین اس سے بھی راضیاں رو کے قدموں دے اندر بہ گئے عرض کرے دے اے امام میں اپنی غلطیاں اپنی قصوراں اپنی جرماں دی معافی منگن آیا ہوں میں نہ دیماں میں کو نہیں علم کہ اے لوگ اس انتہا کو بھی پہنچ سن اس انتہا دے بھی اے لوگ آوے سن لیکن میں جب انہاں دے عزائم ڈٹھے میں کو حضور دیاں احادیث یاد آ گئے آقا علیہ السلام دی تولے نال محبت دے زمانے یاد آ گئے او پیار دیاں حدیثاں یاد آ گئے اس واسطے میں انہاں کو چھوڑ کے تولے قدمہ دے اندر آ گیا اس امید دے نال کہ تسا اس نبی دے نواسے ہی وے اس نبی دے نواسے ہی وے جے طائف دے اندر پتھر مارن والیوں کو معاف کر چھوڑیا ہی جے نے رستے دے اندر کنڈیاں بچھاون والیوں کو بھی معاف کر چھوڑیا ہی جے نے وجود دے اتے اوجڑیاں سٹن والے کو بھی معاف کر چھوڑیا ہی مہربانی کرو میں ہور کو بھی معاف کر چھوڑو سیدنا امام حسین دے قدمات گرے آپ نے چاہ کے ہاں نہ لائے سینے نہ لائے اور فرمائے ہرا جا میں حسین نے تے کو معاف کر چھوڑے آخر لگا کلا نہیں میرے بیٹے بھی نالن وہ بھی ہاتھ جوڑی کریں دن قدمہ دے اندر باندھن تے نال اے گزارش کریں دن کہ چونکہ سب تو پہلے تکلیف دا موجب اساں بنے گئے سب تو پہلے تو کو دکھ دے مردہ موجب اساں بنے ہیں تے ہون سب تو پہلے اپنی جانا بھی توڑے قدمہ تو اساں نچھاور کرے سو سیدنا امام حسین نے انہاں کو اپنے قریب کیتے میرے دوستوں میرے بزرگوں ہرتے اولا خاندان حضرت حسین نال رل گیا حضرت حسین نے معافی دے چھوڑی اے آپ دیا قدماتے جان نچھاور کر گیا کامیاب یا ناکام ڈھلا نہ علاؤ ذرا زوردار کامیاب جی تو میں تو کل سوال کریں گا کہ جڑا ہر
اور جیندے بچے نبوت دے نواسے دے نال چند گھنٹے آ کے رلن، چند گھنٹے آ کے ملن، او تے کامیابن تے جڑے صحابہ نبوت دے کٹھے 23 سال دا عرصہ گزارے. کتنا عرصہ؟ جنگاں وچ نال، بدر وچ نال، احد وچ نال، حنین وچ نال، غزوات وچ نال، سریات دے وچ نال، سفراں وچ نال، حضرت در نال. اور اللہ فرمیندے کہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، کہ میں اللہ نے انہاں دے دلاں دا امتحان کیتے. نعرہ تکبیر، نعرہ رسالت، شان صحابہ، کربلا کے شاہ حسین. کیڑی شے دا امتحان کیتے؟ دلاں دا. قلوبہم امتحن اللہ، سیدھے سیدھے الفاظ ہیں، کوئی ڈنگ وال نہیں. امتحان اللہ فرمیندے میں امتحان کیتے. کیڑی شے دا؟ قلوبہم، انہاں دے دلاں دا. کیڑی شے دا؟ للتقوی، کہ ڈر، خوف. اگر ڈر ہے تو کہ دی ذات دا ہے؟ اللہ دی ذات دا ہے. جب فرمایا انہاں دے دلاں کو میں صاف پاتے تو میں دنیا تے اعلان کر دیتے کہ لہم مغفرتا و اجرا عظیما. میں دنیا دے اتے بھی انہاں واسطے مغفرت کر چھوڑیے تے آخرت دے اندر بھی انہاں واسطے اجر عظیم عطا کر چھوڑے. ہن قرآن ہی یاد ہے، لوگ بے طریقے نال تو کو دسین قرآن منوں یا لوگوں دی گال منوں؟ بولو نا بھائی، قرآن اول ہے نا. تے میں آیت پڑھ رہی ہوں قرآن دی. ممتحن اللہ آپ ہے، امتحان گھنن والا اللہ آپ ہے. والو دے بعد اس امتحان وچوں وہ پاس بھی آپ کریں دا پہ، کیونکہ اگوں لساجو دیتے کہ اجرن عظیمہ، مغفرہ و اجرن عظیم، یعنی نتیجہ انعام فوراً سامنے دے دیتے. تو میرے دوستوں، میرے بزرگوں، ایک القتل سے نجو کڈو کہ جناب حضور دے صحابہ ایہن یا اہل بیتین میادائی علیدہ علیدہ نین، اے شیر و شکرن اسارے دلن تے اگر دل کو کٹ کی دا ونجے جسم وچوں یا دل بند کر دیتا ونجے تول موت واقع ہو دیئے. میرے دوستوں، میرے بزرگوں، سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے خاندان دے اگر ایک فردی جوان دی معصوم دی شہادت بیان کی تھی ونجے، وہ ایک علیحدہ باوے وہ واسطے مستقل علیحدہ تقریر بندی ویندی ہے. میرے دوستو، میرے بزرگو، سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آخر سارا دن ایک جوان کو بھیجے دے رہے نا آپ تیار کر کے سواریاں تے سوار کرے دے رہے نا، جڑے چل کے بن سکتے ہیں انہیں کو پیدل بھیجے دے رہے نا. وہ ویدے میدان دے اندر کنہوں تیرہ دے کنہوں نیزیاں دے کنہوں بھالیاں دے کنہوں تلواراں دیا. سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنی اکھاں دے نال اس حقیقت تے اس منظر کو دیکھن دے بعد جلے جوان شہید ہو دائی آپ بن کے اپنے ہاتھاں دے نال انہاں لاشیاں کو چاہ کے گھیرنا دے. کتنا بڑا امتحان ہے.
کتنا بڑا کرب ہے، کتنی بڑی آزمائش ہے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام تے آزمائش آئی بیٹے دی شہادت دا، فرمایا اچھا چلو اکھیں تے پٹی بدھو چا، اکھیں تے پٹی بدھو چا۔ جو بیٹے دے گلے تے چھری پھرن برداشت متن ہے، متن برداشت نہ تھی وے، تو سیدنا ابراہیم علیہ السلام، یہ قرآن دا واقعہ ہے، میں آپ کو کوئی گل نہیں کر رہا، اکھاں تے پٹیاں بدھی، لیکن اتھا تے سیدنا امام حسین کھلیاں اکھاں دے نال، کھلیاں اکھاں دے نال دیکھ رہی ہیں کہ میرے پھل، جنت دے پھل کس طرح یہ ظالم لوگ انہاں کو مسل رہے ہیں، کس طرح انہاں تے تیر و تلوار دی بارش ہوندی ہے، اور او 7 دنوں دے پیاسے، 10 دنوں دے پیاسے، جنہاں دے حلق خشک ہو چکے ہیں، زبانہ خشک ہو چکے ہیں، معصوم، بے جرم، بے خطا، بے گناہ، وطن تو دور، جنگل بیابان، آس پاس کوئی محبت تے پیار دے بول بولن والا نہیں۔ ذرا آؤ نا تصورات دی دنیا دے اندر میرے نال کہ کس قسم دا وحشت دا منظر ہو سی، اور میرا اللہ اپنی قدرت کاملہ دیا نگاہاں دے نال ڈہدا کھڑا ہو سی کہ میرا وہ محبوب پیغمبر کہ جنہاں دے نال ساری کائنات تو زیادہ محبت ہے۔ قرآن دی جلے میں آیت پڑھ دا نا حیران تھی نا کہ فلا وربک، فلا وربک، اللہ دے میرے محبوب میں کو تیرے رب ہوں دی قسم ہے، اللہ تو آسمان دا رب، زمین دا رب، کائنات دا رب، بس ایک کیوں آکھی کہ اے محبوب میں تیرا رب؟ فرمایا میرے حبیب بے شک میں ساری کائنات دا رب ہاں، لیکن سارے جہانہ دا رب اکھواون دے اندر میں کو اتنا مزہ نہیں آندا جتنا این گال دے اندر مزہ آندے کہ اے میرے محبوب میں تیرا بھی رب ہاں۔ تو آج اس محبوب پیغمبر دا گھرانہ اس قسم پرسی دے عالم دے اندر، اس قسم پرسی دے عالم دے اندر، اس غریبی دے عالم دے اندر، غریب الوطنی دے عالم دے اندر، اس کربلا دے ریگزار دے اتے شہید ہو رہی ہے سیدنا امام حسین اپنی اکھاں دے نال دہدے بھی نہیں کھڑے، بلکہ ایک ایک لاشے کو ہتھاں دے اتے چاہ کے آندے کھڑن، وطوں دے بعد بے کو تیار کر کے بھیجے دے کھڑن۔ تو آلے سارے ہاں گھر دے اندر کوئی مرگ ہو ونجے نا، لوگ مونڈھے لائی ودے ہوندن، آسرے ریتی ودے ہوندن، بھائی فوت تھی گئے بے بھیرا کو، یار تیرے بازو ترٹ گئے، یہ اٹھی نہیں سکدا، باہوے تے اٹھی نہیں سکدا، اٹھے تے چل نہیں سکدا۔ قربان سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی استقامت توں، جلال توں، جرت توں، شجاعت توں، بہادری توں کہ اتنے جوانہ دے لاشے چاہ چاہ کے آندے کھڑن، وط بھی بے کو بھیجے دے کھڑن۔ تو یہ اندھی رضا نال راضی ہیں کہ نہیں ہیں؟ بولو دے صحیح ہیں؟ وقت وقت اجازت سے نہیں دینا۔ چلو یار جی اگلے جمعہ تو تشریف گھینا ہو تو میں یہ بقیہ حصہ یہ شہادت دا بھی، اور پھر بعد از شہادت جڑے ظلم روا رکھے گئے یہ لوگ چیزاں بیان نہیں کریں دے حقائق دی دنیا دے اندر، یا اس دے بعد کرب و بلا دا اے مظلوم قافلہ
جب شام پہنچن اور پھر شام تو مدینہ طیبہ تک یہ زندگی رہی تو آئندہ جمعہ میں عرض کرے سا وقت نال تشریف گینا سو